الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام علی قائد الغر المحجلین وآلہ الطیبین الطاہرین واصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم فقل تعالوا ندعو أبناءنا وأبناءكم ونساءنا ونساءكم وأنفسنا وأنفسكم ثم نبتهل فنجعل لعنة الله على الكافرين قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال پڑھی الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاة والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلا آلک واصحابک یا سیدی یا رحمت للعالمین اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات و باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم ادباد واجب الاحترام معزز و محترم علماء کرام سادات کرام نعت خانہ نشیر لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی زیت شام حاضرین و سامین کرام اجداء پاکیزہ اجتماع بسلسلہ عظمت پینتن پاک آدیس گاؤں چکنا بردو سے 86 ریبے مہیس جنوبی دے اندر انعقاد پذیر ہے میں شکر گزاراں اجدی اس محفل مبارکہ دے بانی محترم المقام جناب محمد حسن رضا سندھو صاحب نوید الحق سندھو صاحب جناب یاور سعید سندھو صاحب عطاء المصطفیٰ جمیل احمد حسن سندھو ان تمام احباب نے اس محفل مبارکہ دے احترام فرمایا منو اور آپ احباب نو رسول عربی صلی اللہ علیہ وسلم دے آل اطہار ذکر دا موقع میسر فرمایا دعا ہے کہ اللہ رب العزت انہا راتاں دا صدقہ جڑیاں نبی کریم علیہ السلام نے غار سعور تے غار حراج گزاریاں اور صدقہ انہا راتاں دا جڑیاں کربلا والے نے کربلا گزاریاں اللہ میری اور آپ احباب دی آج دی رات قبول فرما کے ساڑھے واسطے ذریعہ نجات بنائے محمد سعید اختر مرحوم اللہ انہوں نے درجات دی بلندی فرمائے قرب جوار تسی سارے جوک در جوک تشریف لکے آئیو اللہ کریم ہر قدم تنیکیاں دے ذخیرے عطا فرمائے میں دیکھ رہا کہ ماشاءاللہ مانا والا تو بھی بڑھ برادران تشریف لے کے آئے اللہ انہاں دی بھی حاضرین اپنی بارگاہ مستجاب اور مقبول فرمائے
شاہ جی قبلہ توڑے امام صاحب علامہ سید احمد شاہ صاحب اکمل شاہ صاحب آپ بھی تشریف فرما دیں، دیگر نوجوان علماء ماشاءاللہ اللہ سب دی حاضرین اپنی بارگاہ مستجاب و مقبول فرمائے۔ گرامی قدر حضرات، ثناخان رسول محمد مزمل سیفی صاحب اور طیب پروڈکشن والے بھائی طاہر صاحب جنہ دی وساطت اور معرفت نال میں آپ احباب دی زیارت لے حاضر ہاں۔ توڑا ذوق ویخ کہ میں بڑا خوش ہو رہا ہوں، ماشاءاللہ بھائی بہت خوبصورت اہتمام تو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ذکر پاک دا کیتا ہے۔ محفل دا عنوان عظمت پنجتن پاک۔ اس حوالے نال میں قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ دی تلاوت کرنے دا شرف حاصل کیتا۔ کونین دیوالی صلی اللہ علیہ وسلم دی بارگاہ اقدس دے اندر علاقہ نجران دے عیسائی اپنے پادری نو لے کے آگے۔ پادری میرے نبی دے سامنے بیٹھا تو کہنے لگا جی تسی نواں دین لے کے آئیو، مذہب لے کے آئیو، تو ہڈا عقیدہ حضرت عیسیٰ علیہ السلام دے متعلق کیے۔ نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا کہ ساڈا حضرت عیسیٰ دے متعلق وہی عقیدہ ہے جڑا اللہ نے قرآن وچ سانوں عطا فرمایا۔ فرمایا ان مثل عیسیٰ عند اللہ کمثل آدم، فرمایا عیسیٰ علیہ السلام دی مثال انجھے جو آدم دی مثال ہے۔ فرمایا کہ اللہ رب العزت نے حضرت مریم بطول علیہ السلام دے بطن اطہری چوں حضرت عیسیٰ نو بغیر باپ تو پیدا فرمایا۔ وہ اللہ دے نبی سن، اللہ نے انہوں نے زندہ آسمان تے اٹھایا، قرب قیامت جو دوبارہ زمین تے واپس آمن گے۔ عیسائیاں دا پادری کہنے لگا کہ پھر توہاڈا تے ساڈا عقیدہ ایک جیسا ہے۔ رسول عربی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا توہاڈا عقیدہ کیے۔ عیسائیاں دا پادری کہنے لگا کہ توہاڈا بھی عقیدہ ہے کہ حضرت عیسیٰ دا باپ کوئی نہیں، ساڈا بھی عقیدہ ہے حضرت عیسیٰ دا باپ کوئی نہیں، تے جدا باپ کوئی نہ ہوئے او معاذ اللہ اللہ دا پتر ہوندا ہے، او ابن اللہ ہوندا ہے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا کہ توہاڈا عقیدہ ساڈا نہیں، فرمایا ساڈا عیسیٰ دے متعلق تے اے عقیدہ ہے، مگر اللہ دے متعلق ساڈا اے عقیدہ ہے کہ لم یلد ولم یولد، نہ او کسے دا باپ ہے تے نہ کوئی او دا باپ ہے۔ حضور علیہ السلام نے ارشاد فرمایا کہ اگر توہاڈا اے عقیدہ ہے کہ جدا باپ کوئی نہ ہوئے او اللہ دا پتر ہوندا ہے، فرمایا عیسیٰ دا تے باپ کوئی نہیں، پر باب آدم دی تے اماں بھی کوئی نہیں تے ابا بھی کوئی نہیں۔ ان ہاں دے بارے تو ہڈا کی خیال ہے۔ فرمایا حضرت اماں حوا نو اللہ نے آدم علیہ السلام دی پسلی چو پیدا فرمایا، انہاں دی ماں بھی کوئی نہیں تے باپ بھی کوئی نہیں، پھر ان ہاں دے متعلق تو ہڈا عقیدہ کیے۔ نبی کریم علیہ السلام نے جدو اے دلیل دی تھی تو عیسائیاں دے پادری تو گل نہ بنی۔ تو ہاں پتہ ہے کہ کدے بندے جھوٹے بھی ہوندے نے، مگر جھوٹے ہوندے باوجود بھی کئی بندے تڑ جاندے نے۔ عیسائیاں دا پادری دلائل دی دنیا تے میرے نبی دے سامنے بول نہ سکیا، مگر پھر بھی تڑ گیا، کہنے لگا اسی ہی سچے ہیں۔ اس ویلے اللہ کریم نے اپنے محبوب کریم علیہ السلام تے اے آیت نازل فرمائی۔ انہوں آیت مباہلہ کیا جاندے، اس آیت مبارکہ چا اللہ نے فرمایا کملی والیا انہاں عیسائیاں نے مناظرے نال نہیں مننا، انہاں مباہلے نال مننا ہے۔ انہوں مناظرہ کی اور مباہلہ کیے۔ اس آیت مبارکہ چا اللہ رب العزت نے ارشاد فرمایا محبوب انہوں فرماؤ فَقُلْ تَعَالَوْ نَدْعُ أَبْنَاءَنَا وَأَبْنَاءَكُمْ، فرمایا کملی والیا اس عیسائیاں دے پادری جو کہہ دے کہ تو اپنے پتر لے کے آ جاتے میں اپنے پتر لے کے آ جانا، وَنِسَاءَنَا وَنِسَاءَكُمْ، تو اپنی عورتاں لے کے آ جاتے میں اپنی عورتاں لے کے آ جانا، وَأَنفُسَنَا وَأَنفُسَكُمْ، تو اپنی جان لے کے آ جا میں اپنی جان لے کے آ جانا، ثُمَّ نَبْتَهِلْ فَنَجْعَلْ لَعْنَةَ اللَّهِ عَلَى الْكَاذِبِينَ، پھر ایک کھلے میدان وچ چلے جانے ہاں، تسی بھی اللہ دی بارگاہ چ ہاتھ اٹھائیو تے اسی بھی اللہ دی بارگاہ چ ہاتھ اٹھاواں گے، عرض کرا گے یا اللہ ساڑھے چو جڑا سچا ہے انہوں باقی رکھ تے جڑا جھوٹا ہے مدد تیری لعنت ہو جائے۔ عیسائیاں دا پادری یہ بھی تسلیم کر گیا، کہنے لگا منوں منظور ہے۔ مباہلے دا دن تے وقت مقرر ہو گیا، نبی کریم نے فرمایا تو اپنی برادری لے کے آ جائیں تے میں اپنے گھر والے لے کے آ جاواں گا۔
ہن گرامی قدر حضرات جدو مباہلے دا دن آیا اللہ نے قرآن فرمایا فَقُلْ تَعَالَوْا نَدْعُوا أَبْنَاءَنَا وَأَبْنَاءَكُمْ فرمایا محبوبی نو فرما دیو کہ تو اپنے پتر لے کے آویں تے میں بھی اپنے پتر لے کے آواں گا ہن عیسائیاں دا پادری تے پتر لے کے آ گیا پر کملی والے دا تے پتر ہی کوئی نہیں اللہ نے میرے نبی نو 4 بیٹیاں تے 3 بیٹے عطا فرمائے بیٹیاں جوان ہویاں بیٹے بچپن چی فوت ہو گئے مباہلے دے دن تے میرے نبی دا پتر زندہ ہی کوئی نہیں ان قرآن نے چیلنج عیسائیاں دے پادری نو ایک کیتا کہ ابناءنا و ابناءکم حضور نے فرمایا تو پتر لے کے آویں تے میں بھی پتر لے کے آواں گا ہن پتر کوئی نہیں لے کے کنوں جانا ہے کون ہے دیوالی مباہلے والے دن حضرت سیدہ زہرا پاک دے گھر آگئے اپنی کملی مبارک آپ نے کھول کے نہ تے فرمایا حسن کتھے بے عرض کتی جی نا نجی میں حاضرہ فرمایا حسین کتھے سیدہ زہرا پاک نے گودی چ رکھ دیتا اس طرح کر کے میرے نبی نے کملی دی بکل مار لئی ہن قرآن نے فرمایا سے ابناءنا و ابناءکم پتر لے کے آونے گھر میں 5 بیٹیاں ہونا لوگ پھر بھی آ کے کہندے نے پیر صاحب دعا کرو وظیفہ دیو اللہ پتر دے دے بھائیو جیڑیا گھر میں 4-5 بیٹیاں نے وہ بھی تے اپنا خون ہے وہ بھی تے اپنی اولاد ہے پھر لوگ پتر ہی کیوں مانگ دے میاں صاحب نے فرمایا سکھ پتران دی ڈاڑی ہوندی آکھن لوگ سے آنے اے میوہ نبیاں بھی منگیا کر کر عذر بہانے نبی بھی اللہ کو پتر مانگ دے گئے کیوں کیونکہ نسلہ پتران تو جاری ہوں دی جانے بیٹی دی اولاد نسل نہیں ہوں دی بیٹے دی اولاد نسل ہوں دی انسان دے دوترے نسل نہیں ہوں دے پوترے نسل ہوں دے گرامی قدر حضرات بیٹی دی اولاد اس باپ دی نسل ہوں دی جتے بیٹی دی شادی کی تھی جائے آج امام حسن حسین نے ایتے نبی دے دوترے نے دوترے تے نسل نہیں ہوں دے قرآن کہہ رہے ابناءنا و ابناءکم پتر لے کے جانے نے ہن میرا دل کردہ میں تو انہوں قرآن سناما آنکھوں کے سبحان اللہ بھائی 286 والے ہو مہیس والے ہو میرا خیال ہے میں پہلی باری آیا توڑے گاؤں ہے نا ایک کو سبحان اللہ بھی جوڑ کے رکھی میرے جوگی کے کوئی نہ ایک کوشش اور کرو بلا انہیں نال تے میرا گزارا نہیں ہونا بھائی تھوڑی اور کوشش کرو اجنے جنہیں ہاتھ نہیں نہ چکیا گوڑے چھڑ کے نال دے بیلی دا ہاتھ پکڑو اچھا کر کے نہیں اچھی سبحان اللہ کھو کے مدینے آواز جاوے میں دعا کرنا سٹیج والے سارے آمین آنکھو شاہ جی قبلہ یا اللہ جڑا اچھا جے سبحان اللہ کے اس سال اپنے ابو نال حج کر کے آوے ہون جڑا یہ اس تو اچھا بولے اگلا رمضان شریف اپنی امی نال مدینے گزار کے آوے یا اللہ جڑا یہ اس تو اچھا بولے اجرات سوئیں تے خواب چ مدینے دا ماہی آپ آوے تے تیرا کی جاندہ جڑا یہ اس تو اچھا بولے نو جاگ دیا محفل چ مولا علی دی زیارت عطا فرما ہون کامے تھے رکھیا جو بھائی اللہ نے رجا فرمایا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ پروردگار نے فرمایا کملی والا پتر لے کے ایسا کوثر عطا کر دیتا عرض کی تھی اللہ کوثر پتران دا نعمل بدل کے میں ہو گیا کافران میں نہ ماریا محمد دا پتر کوئی نہیں او دے بعد دی نسل جاری نہیں رہے گی عرض کی تھی اللہ پتر ہی کوئی نہیں نسل کی میں جاری رہے گی اللہ نے رشاد فرمایا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فرمایا کملی والی آؤ تیری اولاد میں علی دے سلب رکھ دیتی ہے سونے پنڈ پنڈ سید ہونے گئے ہر شہر جو سید ہونے گئے ہر ملک جو سید ہونے گئے قیامت تک سیدان ہوئے کہ زمانہ کبے گا اے سید اولاد علی دینے آل نبی دی سید اولاد علی دینے آل نبی دینے میاں محمد بخشنے دا انج ترجمہ فرمایا فرما دینے آل نبی اولاد علی دی اے صورت شکل اونا دی نام لیا لکھ پاپ
آپ نہیں رہندے تے میلے اندر دی جان دی اللہ نے ارشاد فرمایا فَقُلْ تَعَالَوْا نَدْعُوا أَبْنَاءَنَا وَأَبْنَاءَكُمْ وَنِسَاءَنَا وَنِسَاءَكُمْ وَأَنفُسَنَا وَأَنفُسَكُمْ ثُمَّ نَبْتَهِلْ فَنَجْعَلْ لَعْنَةَ اللَّهِ عَلَى الْكَاذِبِينَ جنہوں سمجھ آئے اونچا بولے سبحان اللہ. سندھو صاحب پڑھے لکھے لوگاں دا اجتماع ہو سکتا ہے تواڈے پنڈ دا کوئی نوجوان پڑھیا لکھا کہ آسی صاحب نسلاں تے پتراں تو جاری ہوندیاں لے کے تے نبی نے پتر جانے سن تے دوترے کیوں کھڑے بھائی دوترے نسل تے نہیں نہ ہوندے نسل تے پترے ہوندے نے پر نبی پاک نے پتر کھڑنے سن نسل لے کے جانی سی پر لے کے دوترے گئے وجہ کی ہے آؤ میری ملت دے نوجوانوں میرا دل کردہ میں تانوں قرآن دیاں دو لطف والیاں آیتاں سناؤں بے مرشد بندے نال میں کدے بولیا نہیں او بولے جدہ مرشد مولا علی ہے نال دے بیلی دا ہاتھ چکو میں نے پتہ لگے میں نبی پاک دے جون دے جاگ دے نوکرہ چو بیٹھا میں نے نہیں پتہ لنگر ہے کہ نہیں پر ہے جی ہون تے بولو سبحان اللہ تھوڑا لنگر گروں بھی کھا کے آیا کرو بندہ سبحان اللہ کہیں جوگا ہو جاندہ ہے تو جدی امی نے دس کے بھیجا ہے کہ تو پلے ایک کملی والے دے لنگر تے سنی ماں دا پتر بولے سبحان اللہ اللہ نے ارشاد فرمایا بمی مسفیتہی داود و سلیمان و ایوب و یوسف و موسیٰ و ہارون و کذالک نجزی المحسنین اللہ نے ارشاد فرمایا اسا داود نے آدم دی نسل سے پیدا فرمایا اسا الیاس نے آدم دی نسل سے پیدا فرمایا اسا سلیمان نے آدم دی نسل سے پیدا فرمایا اسا ایوب نے آدم دی نسل سے پیدا فرمایا اسا موسیٰ نے آدم دی نسل سے پیدا فرمایا اسا ہارون نے آدم دی نسل سے پیدا فرمایا اسا یوسف نے آدم دی نسل سے پیدا فرمایا آدم دی نسل کا ذکر کر دیا فرمایا زکریا و یحییٰ و عیسیٰ و الیاس کل من الصالحین اللہ نے ارشاد فرمایا اسا زکریا تے یحییٰ نو عیسیٰ تے الیاس آدم دی نسل سے پیدا فرمایا عرض کی دیا اللہ سارے نبی تے آدم دی نسل نے عیسیٰ سے میں آدم دی نسل ہو گئے عیسیٰ دا تے باپ ہی کوئی نہیں آدم سارے دے دادا لگ دینے عیسیٰ دے تے نانا لگ دینے اللہ نے فرمایا سارے نبی باپ بلے آدم دی نسل نے عیسیٰ ماں مریم بلے آدم دی نسل محیث بال خرب و جبار پیون بال کہ مریم دا پتر عیسیٰ اپنے نانے آدم دی نسل ہو سکتے ہیں پھر فاطمہ دا حسین بھی نانے محمد دی نسل ہو سکتے جنہوں میری دلیل دی سمجھ آئیو بولے جنہوں سمجھ آئیو بولے سبحان اللہ شاہ جی میں لفظ ابنا انا و ابنا اکم تے بول رہے ہیں اللہ نے فرمایا پتر لے کے ہونے نے پتہ لگیا میرے نبی نے کملی نیچے لکا کے دسیا محمد دے بھی پتر نہیں تے علی دے بھی پتر نہیں آج جڑا میں شعر پڑھے نا آل نبی اولاد علی دی بھائی جدی اولاد ہوئے آل بھی ہو دی ہوں دی ہے پر اے اولاد علی دی ہے تے آل نبی دی ہے اولاد علی دی تے آل نبی دی کیوں سارے نبیوں دیا نسلہ پتنا تو جاری ہوئیاں ایک کوئی محمد عربی دی ذات ہے جتھے نسل تھی تو جاری ہو رہی ہے بیٹی تو جاری ہو رہی
ہن دوبارہ پڑھا پھر قرآن سنی ماں دا پتر بولے سبحان اللہ جدی ماں نے اللڑ بلڑ باوے دی لوری تے پالیا بے شک چپ روے جدی ماں نے درود دی لوری تے پالیا نا او بولے سبحان اللہ میرا دل کردہ جب فرشتے جھوک جھوک کے تواڈے پنڈ وال ویکھن کتھے نبی دے دو تریاں دا ذکر پہ ہوندا ہے تے کتھے سنی سبحان اللہ پہ آکھ دینے اللہ نے رجاء فرمایا فَقُلْ تَعَالُوا نَدْعُ أَبْنَاءَنَا وَأَبْنَاءَكُمْ وَنِسَاءَنَا وَنِسَاءَكُمْ وَأَنفُسَنَا وَأَنفُسَكُمْ یہی میرے نبی نے امام حسن اپنی گودی چلے لے آؤ امام حسین اپنی گودی چلے لے آؤ بنساکم فرمایا تو اپنی عورتہ لے آمی میں اپنی عورتہ لکے آماں گا عورتہ دیواری آئی فرمایا بیٹی ذرا آجا میری کملی دے نیچے آ جاؤ امام حسن بھی آگئے حسین بھی آگئے سیدہ ذرا پاک بھی کملی دے نیچے آگئے فرمایا بانفسنا بانفسکم فرمایا تو اپنی جان لے آمی میں اپنی جان لے آماں گا 286 والے جدوں پتران دیواری آئی حسن حسین رکھ لیا عورتان دیواری آئی بیٹی زارا نو رکھ لیا پر جدوں جان دیواری آئی فرمایا علی تو آجا تو یوں تے محمد جان فرمایا آجا علی تو ہی تے میری جان ہے تو یوں تے میری جان ہے وَأَنفُسَنَا وَأَنفُسَكُمْ لحمک لحمی جسمک جسمی فرق نہیں ماں بین پیا گرامی قدر حضرات حضرت پیر مہر علی شاہ نے کٹا سونا ترجمہ کیتا فرماتے ہیں لحمک لحمی جسمک جسمی فرق نہیں ماں بین پیا قرآن نے دسیا کہ اے جان بھی محمد دی کملی والے آکھیا علی تیرا گوشت میرا گوشت تیرا خون میرا خون تے قرآن نے انفسنا و انفسکم دسیا علی دی جان محمد دی جان محمد دی جان علی دی جان انہوں کہندے نے پانچتن پاک ہون کملی دی اے انج کر کے بکل مار کے نا تے کملی دی کونے حضور نے اپنے گھٹے دے نیچے لے لے تے نبی کریم نے انج کر کے آسمان وال ویکھ کے عرض کی تھی اللہم ہاؤلاء اہل بیتی اے میرے رب اے میری اہل بیت منو اینا نال پیارے تو بھی اینا نال پیار کریا کر تے جڑا اینا نال پیار کرے تو او دے نال بھی پیار کریا کر ہن ایک کملی والے ایک مولا علی ایک سیدہ زہرا ایک امام حسن ایک امام حسین کنے ہو گئے پانچ آج جڑے لوگ کہندے نا کہ پانچتن پاک دا لفظ کتوں آیا ہے وہ جڑے کہندے نا کہ پانچتن پاک دی اصطلاح تے لفظ سنیاں کولو ہی بنا لے اب ایک کملی دے تھلے تن پانچ نے تے پانچ تن نے تن پانچ نے تے پانچ تن نے نہ تے باری بے دمار سنے فرمایا فرما دینے بے دم یہی تو پانچ ہیں مقصود کائنات بے دم یہی تو پانچ ہیں مقصود کائنات بے دم یہی تو پانچ ہیں مقصود کائنات خیر النساء حسین حسن اور مصطفیٰ علی خیر النساء حسین حسن اور مصطفیٰ علی اے مصطفیٰ علی خیر النساء حسین حسن اور مصطفیٰ علی میں آج انہا پنجان دے ذکر کرنا کیونکہ محفل دا عنوان عظمت پنجتن پاک
چور صاحب میرے نبی نے ہن لے کے نال ٹورے فرمایا آؤ ذرا عیسائیاں دا مقابلہ کریے جدو ٹورن دی واری آئی نا تو میرے نبی اٹھ کے کھڑے ہو گئے فرمایا حسن جی نانا جان فرمایا میری انگلی پکڑ لئی حسین میری گودی چ دے دیو گودی چ لے لے بیٹی زہرا جی بابا جان فرمایا بیٹی تو میرے پیچھے آ جا علی جی سونا فرمایا تو میری بیٹی دے پیچھے آ جا ہن 286 والے ترتیب کیے اگے کملی والے دائیں انگلی نال حسن گودی چی امام حسین پیچھے بیٹی زہرا تو پیچھے مولا علی دنیا دی ہر عورت پیچھے چل دیئے تے مرد اگے چل دے باپ ہوئے بیٹا ہوئے بھائی ہوئے شوہر ہوئے عورت ماں ہوئے بہن ہوئے بیٹی ہوئے بی بی ہوئے جس بھی روپ جو ہوئے مرد ہمیشہ اگے چل دے عورت پیچھے چل دیئے قرآن کے اندر الرجال قوامون علی النساء فرمایا مرد عورت حاکم ہے ہو سکتا کسی بیٹی نو خیال آوے کہ میں ہورے عزت وچ کم کہ منو پیچھے ٹوریا جا رہے تے مرد نو اگے ٹوریا جا رہے مرد ہی کیوں اگے ٹورے وہ جیڑی آج کہندی ہے نا کہ سانو مردان دے برابر حقوق دیتے جاؤں وہ کہندی ہے نہیں اسی کندے نہ کندہ ملا کے برابر چلنا سا پیچھے نہیں چلنا انہاں بیٹیاں دے ذہن وچ ایک غلط فہمی پھیل گئی ہے کہ ہورے مرد اس واسطے اگے چل دے کہ ہورے اسی اس دے نالو عزت تے مرتبے چ تھوڑیاں واں تے مرد اس تو اگے نہیں اسلام دی بیٹی تینو غلط تشریح سمجھائی گئی ہے وہ جڑا مرد اگے چلدا ہے نا عورت دے پاویں باپ ہوئے بھائی ہوئے بیٹا ہوئے شوہر ہوئے وہ اس واسطے اگے چلدا ہے کہ وہ دنیا نو دسنا چاہندا ہے کہ آ جڑی میرے پیچھے عورت آ رہی ہے نا میں دا پہرے دار تے باڈی گارڈ ہاں زمانے جڑی تتی ہوا ادھے تک جانی ہے وہ پہلے میرے جو گزر کے جانی ہے اے بیٹی ہو تے تیرا پہرے دار ہے لوگ تنخواہ دے کے تے باڈی گارڈ رکھ دینے اسلام نے عورت نو مفت 4 باڈی گارڈ عطا کیتے ہیں ہر عورت نو اللہ نے باپ شوہر بیٹا بھائی دے روپ وچ 4 باڈی گارڈ عطا کیتے ہیں اے اللہ نے عورت نو مرتبہ تے مقام تے عزت دیتی ہے اے احترام ہے عورت دا کہ عورت پیچھے چل دی ہے تے مرد باڈی گارڈ بن کے اگے اگے چل رہے پر جدو آئی نا نبی دی اپنی بیٹی دی واری تسی سبحان اللہ گھر جا کے بولو تھوڑا ہور حولا بولو باہر آواز نہیں جانی چاہیے ہاتھ تے چکنا ہی نہیں مت کدھر کوئی شہید نہ ہو جائے میں آج فیصلہ بات جا کے ایک تقریر ہور کرنی ہے میں نے انہی سبحان اللہ دے دیو میرا اتھے تک گزارا ہو جائے امانہ والے تو آئے نے بڑھ صاحب ماشاءاللہ ابرار بڑھ صاحب بلال بڑھ صاحب تو آڑے ضلع شیخو پورا دی جڑی سب تو وڈی محفل ہوندی ہے نا وہ ایک کروان دے تے دنیا دور دراز تو ماشاءاللہ باہر دے ملکہ چو بھی لوگ محفل نو ویکھنا ہوندے نے تے انہاں میں نو جاندیا کہنا آسی صاحب ساڑی محفل تے انہی سبحان اللہ کروا جاندے ہو تے اے پینڈ والے تو آڑے کول بولے ہی نہیں میں نو ہونو لاما نہ دلوائے ہو سندھو صاحب نے آکھنا بندے نہیں ساڑے تو آڑے کول بول دے اچھا بولو سارے سبحان اللہ ہر عورت پیچھے مرد اگے چل دا پر جدو کملی والے دی دی واری آئی نا تے فرمائے بیٹی میں اگے چلنا تو میرے پیچھے آتے علی تو میری بیٹی دے پیچھے آ ہن خیال تے آ سکدا سی نا کہ یا رسول اللہ لوگاں دی گندیاں نو پیچھے ٹور دیو تے علی دی واری آئی اپنی بیٹی دی واری تے اپنی دین نو اگے تے علی نو پیچھے فرمایا بیٹی بیٹی تو پردے دی وارث ہے میں بھی تیرا محرم ہے کہ تیرا باپ ہاں تے علی بھی تیرا محرم ہے کہ تیرا شوہر ہے تے یہ ہن آج گھروں باہر نکلنا ہے تے انج کری کہ میں اگے چلاں گا تو میرے پیران تے پیر رکھ دی آمیں علی تو میری دھی دے پیران تے پیر رکھ دا آمیں تاکہ سویرے اٹھ کے کوئی فرشتہ بھی دعویٰ نہ کرے کہ میں محمد دی دھی دے پیر دا نشان ہوئے کیا سے فرمایا تو پردے دیوار سائیں کوئی فرشتہ بھی دعویٰ نہ کرے کہ میں محمد دی دھی دے پیران دا نشان ہوئے کیا سی ہن آ ترتیب لا کے میرے نبی ٹورے ہن میرا دل کردہ اسے ترتیب نالی میں تو عظمت سناواں ہور اچھا بولی جاؤ سبحان اللہ اجے تے تقریر شروع ہوئی ہے اجے تے میں تو ترتیب سنان لگا کہ کیویں پانچتن پاک ٹورے نوجوانوں کونین دے والی اگے لگے جا رہے اللہ نے رشاد فرمایا لا اقسم بہذا البلد وانت
बलद परवरदिगार ने फरमाया कमली वाले मैनू मक्के दी कसम है अर्ज की थी आला मक्के दी कसम क्यों चुकना है इत्थे बैतुल्लाह है इत्थे काबा है इत्थे हजरे असवद इत्थे आबे ज़मज़म इत्थे मकाम इब्राहिम है अल्लाह ने फरमाया ना सारी वजह तो कसम नहीं चुकदा फरमाया बलद फरमाया इस शहर दिया गलियां ने तेरिया गलियां चुम लिया ने कसम चुकनिया पै पता चले आगे अगे वो पे टुरदा है जेड़ा टुरदा है ते रब कसम चा लैंदा है ओदे पैरां दी मिट्टी ते शहर दियां रब कसम चुकदा है आला हज़रत फाज़िल बरेली इमाम आले सुन्नत ने दा तर्जमा फरमाया फरमाते ने खाई खुरे आन खा के गुजरे की कसम खाई खुरे आन खा के गुजरे ए गुजरे की कसम उस कफे पाकी हुरे मत पे लाखों सलाम उस कफे पाकी हुरे मत पे लाखों सलाम हुण अगे अगे ओ पे टुरदा जदों टुरदा ते रब रब कसमां चुकदा मामा बैठियां ने जदों बच्चा टुरे ना साडे बेटे ते किड्डा सोहना लगदा मां उस दिन सदके देंदी है ना जिस दिन बच्चा पहले दिन टुरदा है पर जदों आई ना कमली वाले दे टुरन दी वारी ते सोने ने टुरना सी ते सदके जान वाली मां भी कोई नहीं बाप भी कोई नहीं उत्तों आवाज आई तो एक बारी टुर सही वेखे मल्ला उकसिमो कह के उन्हें गलियां दी कसम चुक लवांगा जिथे तू टुरेगा अगे अगे कमली वाले हुण पिछे कौन है सैयद कायनात लै चला तुहानू सैयद ज़हरा पाक दे बूहे मेरी मिल्लत दे नौजवानों कायनात दी हर बेटी अपने बाप दे बेड़े रहमत बन के आंदी है अल वालद नेमतुन वल बिंतु रहमा पुत्र नेमत हुंदे ने तियां रहमत हुंदियां मेरा कमली वाला सारे आलमीन वास्ते रहमत बन के आया ते फातिमा होवे जेड़े मेरे नबी दे वेड़े रहमत बन के आई है हर बेटी अपने बाप दा नाज हुंदी है पर ओ बेटी है जिन्हों कमली वाले सीने ला के फरमाया फिदा की उम्मी व अबी या फातिमा फरमाया फातिमा तेरे तो मोहम्मद दे मापे कुर्बान हो जाओ सारे जग दे मापे मोहम्मद तो कुर्बान है और कमली वाले फरमा रहे ने फिदा की उम्मी व अबी या फातिमा फातिमा तेरे तो मोहम्मद दे मापे कुर्बान हो जावन नौजवानों एक बाबा आया मेरे नबी दी बारगाह ते कहने लगा मेरी बेटी दी शादी है ते को तोहफा दियो नबी करीम ने फरमाया बाबा ओ शीशी लेके आ ते एक खजूर दी टहनी लेके आ बाबा लेके आया नबी करीम ने टहनी दे नाल पसीने दे कतरा उतारिया ते ओ शीशी च भर के ना ते रसूल अरबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया कि बाबा ए शीशी ले जा जदों बेटी दुल्हन बन जाए तो उन्हें इतर ना लगावी मुहम्मद दा पसीना लगा देवी तुसी भावें सुभान अल्लाह घर जाके बोलो पर तकरीर मैं तुहानू सुना के जाना बेटी दुल्हन बन गई ते बाबे ने नबी दा पसीना लगाया ऐ जरा दिल दे कन्ना ना गल सुनियो उदा दमाद आया तो उन्होंने भी नबी करीम दा पसीना लगा देता हदीस पाक के चाहता है कि उन्होंने दे घर वाले इशारा करके लोग कहते सन बैतुल मुतय्यबीन एक खुशबुआं वाले दा घर है मैं किताबा के अंदर पढ़िया कि दुल्हन ते दुल्हे चो नबी दी खुशबू नहीं सी आउंदी अगू जड़ी औलाद जमदी सी उहदे विचों भी मुहम्मद दी खुशबू ही आउंदी सी पर गल इत्थे मुक्की नहीं हजरत इमाम कस्तलानी सदू साहब मेरे नबी तो ना 850 साल बाद पैदा हुए ने 850 साल बाद इमाम कस्तलानी वो फरमाते ने जो मैं वडेरा हो गया यानी नबी करीम तो 900 साल बाद फरमाते ने मैं मदीना तैयबा हाजरी देवन वास्ते गया तो मैनू उत्थे मदीने दियां गलियां विच उस दुल्हन दी नस्ल चो बच्चे मिले उन्हां चो अजे भी कमली वाले दी खुशबू आंदी सी पर गल इत्थे भी नहीं मुक्की मैं पिछले साल इंग्लैंड गया ना
میں اتنے تقریر کی تھی، روایت بیان کی تھی، پاکستان دے ایک بہت بڑے پیر صاحب نے، سلطان فیاض الحسن صاحب سلطان بہو والے، وہ جدو کمرے چ اسی بیٹھے تے میں کہہ لگے آسی صاحب تساں تے 900 سال دی گل کیتی ہے نا، کہہ لگے میں پچھلے سال ترکی گیا تے میں پتہ چلیا کہ اس دلہن دی نسل چو کچھ لوگ ترکی رہندے نے، میں انہوں نے مل کے آیا، انہوں چو اجے بھی کملی والے دی خوشبو آؤ دی ہے، اور 286 مہیس والے میں سچی دسوں جنہوں پسینے دا قطرہ کملی والا بھیج دے وے، 1500 سال تک وہ دی نسل چو محمد دی خوشبو آوے تے جڑی ٹکڑا ہی محمد دا ہوئے، جنہوں کملی والے فرمان الفاطمہ تو بدعت منی، فرمایا فاطمہ ٹکڑا ہی محمد دا ہے، 10 عہدے چو محمد دی کنی کو خوشبو آندی ہوئے گی۔ ہون میرا دل کردہ میں تو سائیں سردار دے دربار تے لے چلا، فیصل آباد عاشق رسول، سائیں سردار نے تڑپ گیا کہ دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ، دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ، مولا علی دے گھر دا سندھار فاطمہ، اور بیٹے شہید پاپ نبی میرے آپ طیبہ، جنت بھی حکمران پہ سالار فاطمہ، اور بلیاں دی بوسا گائے جا کھٹ بطول دی، اے بلیاں دی بوسا گائے جا کھٹ بطول دی، ان نبیان تے تاجدار بھی غم خار فاطمہ، اور سردار جو بھی منگے نہیں درے فاطمہ تو منگے، کہ مختار کل دی بیٹی ہے، مختار فاطمہ، کہ او نبی دی بیٹی زہرا ہے، میرے سیال پور دا کلندر لاہور دا درویش صدر پاکستان حضرت علامہ اقبال نے فرمایا، اے نبی دی بیٹی زہرا جنیاں تیریاں شانہ نے، جے کدے تیرے پاپا نے منع نہ کیتا یاندہ، لوکی کعبے دا طواف کر دینے، میں تیری قبر دا طواف کریا کرنا۔ یا نبی محمد ہمارے، بڑی شان والے، محمد ہمارے، محمد ہمارے۔ اقبال نے فرمایا جے کدے شریعت منع نہ کر دے تے اے سیدہ تیرا مرتبہ ہے کہ میں تیری قبر دا طواف کرنا سا، کبھی اے حقیقت منتظر نظر آ لباس مجاز میں، کہ ہزاروں سجدے تڑپ رہے ہیں میری جبین نیاز میں، میری ملت نوجوانوں بیٹی جنہیں کائنات دیا تیاں دی حیا رکھ لے، اجازت ہوئے تے گل سنائی نہ دے وہ، یا تے تسی مست ہو گئے ہو، تے جب مست ہو گئے ہو تے شیخ سادی نے فرمایا اونٹ مستیا ہوئے تے 1 من دی بجائے 2 من پار چک دا ہے، عشق رسول دی مستی جی بولی جاؤ سبحان اللہ، ایک واری سبحان اللہ کیے تے جنت ایک درخت لگ جاندہ ہے، اجے نہیں سبحان اللہ بول کے گھر جاؤ پتہ لگے میں تے جنت اپنا ہی باغ لگا کے آیا، اپنا باغ لگاؤ تو اچھا بولو سبحان اللہ،
محلے چ نا شادی آ گئی محلے دے اندر مکے دے اندر قریش دے خاندان عورتاں اما خدیجہ کو لائیاں سویرے اپنی بیٹی نو لے کے آئیو شادی تے شادی دا کارڈ آوے نا تو انہوں پتہ بڑیاں نو چاہ تھوڑے ہوندے نے بچیاں نو چاہ زیادہ ہوندے نے شادی دا دن آیا تے سید زہرا پاک بچپن چ اپنی ماں دی گودی چ بیٹھ گئیاں عرض کی امی شادی تے نہیں جانا فرما بیٹی نہیں جانا امی کیوں نہیں جانا ہن اس سوال دے پیچھے نا ایک جواب ہے وہ اے وے کہ اما خدیجہ ایڈی عظمت والی خاتون تے ایڈی دولت مند جنہوں ملیکت العرب کیا جاندہ سی کہ عرب دے سارے امیران دی دولت ایک پلڑے چ رکھو تے اما خدیجہ دی کلی دی دولت دوسرے پلڑے چ رکھو تے ایک کلی دی دولت سب تو زیادہ سی پر جدو آئی نا کملی والے دے نال شادی دی پہلی رات تے اما خدیجہ نے پہلی رات ہی اپنی زندگی دی ساری دولت کٹھی کر کے تے مصطفیٰ کریم دے قدمہ چ رکھ دیتی تے او دولت کو 2 4 5 7 10 لاکھ روپیہ نہیں سی اتنی دولت سی کہ سیرت نگار فرماندے نے سونے دا اتنا اونچا ڈھیر سی کہ اس ڈھیر دے ایک طرف کملی والے بیٹھے تھے ایک طرف اما خدیجہ بیٹھیاں فرماندیاں میرے تے نبی دے درمیان اتنا اونچا سونے دا ڈھیر سی کہ میں نو کملی والے نظر بھی نہیں سنا رہے ادھی رات ویلے دولت نبی دے قدمہ چرا کے کہندیاں نے سب کچھ یار حوالے تیرے جندڑی جان بھی تیری میرا تے ان مالک تو یوں ہو رہے اوقات نہیں میری واہ کملی والے تیریاں میریاں تو صدقے میرے نبی نے سویر دا سورج طلوع نہیں ہون دیتا ساری دولت مکے دے غریباں چ ون دیتی پر اما خدیجہ اے بھی نہیں آکھیا سونیا میں کماندیاں زندگی لگائی ہے تو وندیاں رات بھی نہیں لائی اج گھر وچ دولت نہیں اج گھر چ فقیری آ گئی دولت ساری مصطفیٰ تو وار دیتی نوجوانوں اج بیٹی آ کے ماں دے گودی وچ بیٹھ گئی تے بیٹی پوچھدی امی شادی تے نہیں جانا اما خدیجہ نے فرمایا بیٹی ایسا نہیں جانا عرض کی تھی امی کیوں نہیں جانا فرمایا بیٹی ان شریکہ نے میں نے مارنے نے خدیجہ دی بیٹی آئی ہے انہیں چنگا جوڑا بھی نہیں پہنے انہیں زیور بھی نہیں پہنے اس وقت بیٹی ایسا نہیں جانا اس ویلے بیٹی نے ماں جب ہمارے آؤ ایک جملہ بولیا اس جملے نے کائنات دیاں تیاں دے ماں نے رکھ لے بیٹی نے ماں دے گلے جب ماں پا لیا تے کہن لگیا امی جان آؤ شادی تے چلنے اچھا دنیا دا زیور کی کرنے ابو تے فرما دینے مومن دی بیٹی دا حیاء یو دا زیور ہوندا ابو کہندنے بیٹی دا حیاء یو دا زیور ہوندا بیٹی دا حیاء یو دا زیور ہوندا ہے او بیٹی جنے کائنات دیاں تیاں دے مان رکھ لے کائنات دیاں تیاں دے پردے رکھ لے اکھیا بیٹی یاد رکھی کہ بیٹی دا حیاء یو دا زیور ہوندا ہے ایک دن میرے نبی بیٹھے صحابہ دے درمیان توجہ ہے میرے نبی نے سوال کیتا صحابہ دوسو اللہ دی قدرت دی نگاہ چ سارے تو چنگی عورت کیڑی ہے سندھو صاحب کسے کوئی جواب دیتا میرے نبی مطمئن نہیں ہو رہی مولا علی فرماتے نے میں نے خیال آیا جو سوال محمد ہوئے تے جواب فاطمہ ہوندہ ہے دوڑ کے گھر گئے تھے جا کے سیدہ نو فرما لگے فاطمہ جلدی جلدی دسی تیرے بابا سوال پوچھے کسی نو جواب نہیں آ رہا کہ حضور پوچھ دینے عورت سارے تو چنگی کیڑی ہے تے سیدہ نے سوچیا نہیں پر جستا جواب دیتا کہنے لگیاں مولا علی ہور کیڑی چنگی عورت ہے اللہ دی نگاہ چ اوہی چنگی عورت ہے جنہوں غیر محرم مرد نہ ویکھے تے او غیر محرم مرد نہ ویکھے مولا علی محفل چائے ہاتھ کھڑا کیتا میں جواب دیواں فرما جی علی عرض کیتی یا رسول اللہ چنگی عورت ہوئی ہے جڑی غیر محرم مردم نہ ویکھے غیر محرم مرد انہوں نہ ویکھے مسکرا کے میرے نبی نے فرمایا علی جواب تے تیرا ٹھیک ہے پر لفظاں چوتے فاطمہ دی خوشبو پہ ہوندی ہے
انج دا جواب تے اوہی دے نا جی تربیت مصطفیٰ نے کیتی ہوئے، جی تربیت محمد نے کیتی ہوئے۔ تو گرامی قدر حضرات ہے، پالن والی ماں خدیجہ ہوئے تے تربیت کرن والے ابو محمد یومن، اس بیٹی نے پھر او بیٹے پال کے دیتے انہاں کربلا دے میدان وچ اپنے پتر تے قربان کر چھڑے، پر محمد دا قرآن ریل تو زمین تے نہیں ڈگن دیتا، ریل تو قرآن نہیں زمین تے ڈگن دیتا۔ اس بیٹی نے او پتر پال کے اسلام نو عطا کیتے۔ گرامی قدر حضرات ہن نبی دے سجے کونے گودی چ کونے لے چلا حسنین کریمین دی بارگاہ چ، یہ سارے بولو سبحان اللہ۔ نوجوان امام حسن حسین دی بھی گل سنائی جاواں، بچے نو گڑتی ماں دے وے لوگ کہندے نے ماں تے گیا ہے، دادے نے گڑتی دیتی ہوئے لوکی کہندے نے دادے تے گیا ہے، چاچے نے گڑتی دیتی ہوئے لوگ کہندے نے چاچے تے گیا ہے، ماموں نے گڑتی دیتی ہوئے ماں کہندی اپنی ماموں تے گیا ہے۔ میں نو سچی دسے آجے جنہ گڑتی کے محمدی زبان چوسی سی انہا محمد تے نہیں سی جانا تے کدھر تے جانا، جنہاں نے گڑتی جو محمدی زبان دے چوسے لے آوان انہاں بھی محمد تے جانا سی۔ اج میں انہاں حسنین کریمین طیبین طاہرین مجمع البحرین انج تذکرہ چھیڑن لگا کہ میرا ایمان کے اندر خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے، خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے، خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے، زہرا کا دل آرام دلارا حسین ہے، ہر دور میں حسین ضرورت ہے وقت کی، ہر قوم کہہ رہی ہے ہمارا حسین ہے، اے ہمارا حسین ہے، ہر قوم کہہ رہی ہے ہمارا حسین ہے۔ زندہ باد، ماشاءاللہ ماشاءاللہ، زندہ باد۔ ہون بولو سبحان اللہ۔ ہر قوم کہہ رہی ہے ہمارا حسین ہے۔ مولا علی فرماتے نے سر دے والاں تو لے کے ناف تک میرے پتر حسن دا وجود نبی ورگا، ناف تو لے کے پیران دے ناخنہ تک میرے پتر حسین دا وجود نبی ورگا، دو میں ویر کٹھے کھلودنے تصویر مصطفیٰ دی بندی ہے۔ تے اعلیٰ حضرت فرماتے نے حسن محمد دے دو حصے کریے، ایک دا نام حسن بندہ ہے تے دوجہ دا نام حسین بندہ ہے۔ اے میں پہلے تو انہوں عرض کیتا نا کہ بچہ گڑتی تے جاندہ ہے، بچہ پیدا ہوئے نا ساڑھے پنجاب تے ماں دا دل کردہ انہوں نانا گڑتی دے وے یا مامو دے وے، باپ دا دل کردہ دادا گڑتی دے وے یا چاچو دے وے، تے جے چاچا پو لکھے نا گڑتی دے لے نا تے بچہ شرارت کرے تے ماں بی بیچ بے کے کہندی ہے اوترا چاچے تے گیا، تے گڑتی مامو دیتی ہوئے تے بچہ شرارت کرے تے ماں بڑی خوش ہو کے کہندی ہے ماشاءاللہ مامو تے گیا ہے۔ سچی داس جنہ گڑتی محمد کو لئی سی انہا محمد تے جانا سی، سناما انہا دی گل جڑے انہا دی صورت نبی ورگی ہے ہی سی نا، سیرت بھی نبی ورگی۔ امام حسن مجتبہ ایک دن مدینہ دی گلی چو گزرے تے ایک حبشی غلام ایک تھڑے تے بیٹھ کے نا تے روٹی پیا کھاوے تے او دے سامنے کو کتا بیٹھا تے او
حبشی غلام ایک لقمہ اپنے منہ چ ڈالے تے ایک کتے دے منہ چ، ایک اپنے منہ چ ایک کتے دے منہ وچ ڈالے۔ امام حسن دے کول بیٹھ گئے، فرمایا کتے نو روٹی کیوں کھلا رہے ہیں؟ کہنے لگا سرکار میں کھانا کھا رہا تے میرے قریب آ کے بیٹھ گیا، مینوں خیال آیا انہوں بھوک لگی ہوئے گی تے روٹی ایک ہی ہے تے ادھی میں کھا لینا ادھی ایک کھا لیندا ہے۔ تسی نہیں بولے سبحان اللہ۔ اوہ ایسا تے مسجد دی جھولی چ 10 روپے پانے ہونا جمعے والے دن تے 20 واری سوچ لینے ہاں۔ میں تینوں مدینے دے ایک حبشی غلام دی گل سنا رہا ہوں، وہ ادھی روٹی آپ کھا رہا ہے ادھی کتے نو کھلا رہا ہے۔ امام حسن ہون اوے جڑا سید الاسخیاء ہے، جڑا سارے سخیاں دا وڈا سخی ہے، آپ نے فرمایا حبشی نو اتھے ہی بیٹھی میرے آؤں تک کدرے جائی نا۔ آپ مدینے گئے تے اعلان کرایا کہ جتھے حبشی غلام بیٹھا وہ جگہ کی دیئے، کسے آکھیا حضرت عثمان غنی دے بیٹے دیئے، انہوں نے ملے، انہوں نے آکھیا وہ جگہ میں نو دے دیو، انہوں نے آکھیا سرکار ہے ہی تو اڈی، فرمایا نہیں پیسے دے کے لینی ہے، پورا مربع خریدیا تے کاغذات لے آکے نا تو حبشی نو دے کے فرما دینا تو میرے نانے دے مدینے بے کے سخاوتاں پیا کرنا ہے۔ فرمایا جا اے ساری زمین تیری، اتھے ذمہ داری کر کو کوٹھی چھوٹی پاکو فیکٹری پاکو کاروبار کر موج کر تیریاں نسلاں تر گئیاں۔ وہ زمین دے کے چلے گئے، چند دن بعد آئے تو حبشی اتھے ہی بیٹھا، اتھے ہی بیٹھ کے روٹی پہ کھاوے۔ وہ دے قریب بیٹھ کے فرمان لگے جھلیا او میں تینوں زمین دا پورا مربع دے کے گیا، اتھے ذمہ داری کر کوئی کاروبار کر کوئی کوٹھی چھوٹی پا تے تو اتھے بیٹھا ہے پھر۔ ہن پورا جملہ سن کے سبحان اللہ کیوں پر پورا جملہ سن کے کہندہ سرکار ساری زندگی تواڈی ٹکڑے تے پل کے گزاری ہے، تواڈیاں روٹیاں کھا کھا کے جڑی عادت تواڈی سی نا وہ میری بھی ہو گئی ہے۔ فرمایا کیویں؟ کہنے لگا وہ جڑی زمین تساں مینوں دیتی سی نا میں کسے ہور نو دے دیتی، میں کسے ہور نو دے دیتی ہے۔ اور سچی دسے ہوئے 286 والے ہو اور جنہ دے بوئے دے نوکران دا آ حال ہوئے اور نبی دے دوتنیاں دا کی حال ہوئے گا، کی حال ہوئے گا۔ میں نے جب پڑھیا کرنا بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ، بڑا لجپال ہے تیرا گھرانہ یا پنڈ والے ہون انج نہیں کام چلنا، اے جیڑا بندہ اپنی کمائی تے پلدا نو ہاتھ نہیں میں رکھے، جدہ لنگر مدینے ہوندا وہ بندہ دو میں ہاتھ کھڑے کرے ایسا۔ ایتھے ہی رکھو میں بیکھنا بلا کنے نہیں کھڑے کیتے، ایتھے ہی ہاتھ رکھو، ایتھے ہی جدہ لنگر مدینے ہوندا ہے او اکھیاں بند کر لو، گنبد خضرا دا تصور کر کے ایتھے ہی ہاتھ رکھ کے نہ تے لہرا کے مل کے میرے ناول پڑھیے بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ، بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ، بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ، تیرے ٹکڑوں پہ پلتا ہے زمانہ یا رسول اللہ، تیرے ٹکڑوں پہ پلتا ہے زمانہ یا رسول اللہ، بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ، تیرے ٹکڑوں پہ پلتا ہے زمانہ یا رسول اللہ۔
لو بھائی آخری گلہ سن لو، میں فیصل آباد پہنچنا ہے۔ دو میں ویر حج کرن مدینے تو مکے وال جا رہے، رستے چ بھوک لگ گئی، یہ پیدل حج کرن جاندے سن، 25 حج پیدل مدینے تو مکے کیتے۔ تسی بولے نہیں 450 کلومیٹر سفر بند ہے، انہاں پیدل 25 حج کیتے، پیدل جا رہے تھے، بھوک لگی۔ امام حسن نے آکھیا حسین بھوک لگی کچھ کھانو دیو، عرض کی تھی کھان لی تے کچھ نہیں، تے او گھر ایک نظر آ رہے تھے، کچھ لے کے آواں، فرمایا چل دو میں ویر کٹھے چلنے ہاں۔ دروازہ کھڑکایا، مائی باہر آئی، امام حسن فرمان لگے اما جی اسی کعبے دے حاجی مدینے دے مسافراں کچھ کھانو دیا جے۔ مائی ایڈیاں سونیاں شکلاں ویکھیاں نا تے رو کے آسمان ول ویکھ کے کہنے لگی کدے ایڈا غریب نہ بنا دو تے ایڈے سونے پر انہیں کدے خالی نہ جان دے دی۔ کہنے لگی معاف کرے میرے گھر کھان لی کچھ نہیں۔ امام حسن نے فرمایا سی آپ ونڈن والے کسے دبوئے کدے گئے نہیں، آج آگیاں تے خالی اساں بھی نہیں جانا، ایک پانی دا پیالہ ہی پلا دے۔ مائی بڑی خوش ہو کے کہنے لگی 2 گھڑیاں ٹھہرو تے دودھ دا پیالہ نہ لے کے آواں۔ مائی بکری دا دودھ دھو کے نہ تے او پیالہ لے کے آئی، ادھا امام حسن پی لیا، ادھا امام حسین پی لیا، دو میں ویر ٹورن لگے تے مائی رو کے کہنے لگی بھئی جاندے اندہ سے جو کدے ملنو دل کرے تے کتھے آواں ہوندے کونو۔ امام حسن مڑ کے فرمان لگے اما جی کدے ملنا ہوئے تے مدینے آکے تے محمد دا بیڑا پوچھ کے آ جائے آجے۔ سندو صاحب نے کوئی پوچھے گا نا کہ تو انہوں ملنا ہوئے کتھے آئیے تے ایک کہنے گے مہیس 286 چک آ جائے۔ منو کو پوچھے نا کہ تو اڈا ایڈریس کیا سی صاحب کتھے ملنا، میں کہوں گا سیالکوٹ آ جائے۔ انہوں نے جدو کو پوچھا دینا ملنا ہوئے تے کتھے آئیے، انہوں دا ایڈریس ایڈا سونا ہے، وہ کہندے نے ملنا ہوئے تے محمد دے گھر آیا ہے، بے اجازت جن کے گھر جبریل بھی آتے نہیں، قدر والے جانتے ہیں قدر و شان اہل بیت۔ تمہیں ویر حج کر کے مدینے آگے، ایک دن امام حسن نے اس مائی نو مدینے دی گلی جو پھر دا بیخ لیا، آپ مائی نو گھر لے آئی، وہ دی خدمت کی تھی۔ ایک دن مائی کہنے لگی میں نو اجازت دیو میں اپنے گھر جاواں۔ امام حسن نے مائی نو 3000 درم تے 1000 بکری دیتی، 1000 بکری۔ مائی دروازے چ گئی تھی، امام حسن فرمان لگے اما جی یہ تو میں اپنا حصہ دیتا ہے تے ادھا پیالہ دودھ حسین بھی پیتا سی۔ مائی نو امام حسین دے گھر چھوڑا ہے، انہاں بھی بڑی خدمت کی تھی۔ مائی ٹورن لگی تے امام حسین نے بھی 3000 درم 1000 بکری دے کے نا تے مائی دے کانچ فرمان لگے پہلے میرے گھر ہوندے تے میں بہت دینے سن، ہن وڈے ویر تو زیادہ نہیں دے رہا، کدھر وڈے نو اے نہ لگے چھوٹا ہو کے وڈا سخی بندا ہے۔ مائی جڑے ویلے 2000 بکریاں لے کے مدینے دی جوں نکلن لگی، مڑ کے کہن لگی وینے دن خدمتاں کر دے رہے ہو، سچی پوچھا میں پچھانیاں کوئی نہیں کونو۔ مڑ کے فرمایا اماں اتھے ہی بھول گئی اسی دوترے محمد دیاں، فرمایا تو سانا دودھ پلایا ہے قیامت یا لین دے ایسا تینوں اتھے بھی نہیں بھولنا۔ فرمایا ساتا ہون تینوں جنت بھی نال ہی لے کے جانا ہی۔ آئی نبی دے دوترے، آنے نبی دے دوترے، گرامی قدر حضرات اس حسین دی سخاوت کی دساں، اور جنہیں اکبر ورگا پتر محمد تو باہر چھڑیا ہوئے، 18 سال تے درخت نو پانی دیتا ہوئے، اور درخت کٹن نو دل نہیں کردا۔ میرے نبی نو اللہ نے کا پتر دیتا، حضور نے پتر دا نام ابراہیم رکھیا، ابراہیم رکھیا۔ ایک دن میرے نبی پتر دا منہ پہ چم دے تے حسین بھی آکے گودی چ بہ گئے، میرے نبی انہوں پتر تے کدے دوترا کدے پتر کدے دوترے دا منہ چم دے۔ اچانک جبریل آئے، عرض کی تھی پتر پیارا کے دوترا، فرمایا تمہیں پیارے، آکھیا پھر ایک پیارا تو سی رکھ لو، ایک سانو واپس کر دیو۔ کولین دے والی دیا کا جی ادھر یا رو کے فرمایا جبریل میرا پتر ہی لے جا، فرمایا میرا پتر ہی لے جا، میرا گیا میں رواں گا، حسین گیا میری زارہ روے گی، فرمایا یا آپ رو لواں گیا، میرے کلوں زارہ روندی ویکھی نہیں جانی۔ دن دن دے بعد
تے میرے نبی دے پتر دا بھی سوال ہو گیا کملی والے اپنے پتر دی لاش چک کے روندے رہے کدے پتر دے لب چوم دے نے کدے پتر دے رخسار چوم دے نے کہ ٹر گئے نے دلدار دلان دے اے بدنوں چکے مہارا اجڑی بستی اے نظریہ بے اے کنڈ دیتی جدے یاران والی پتر نو دفن کر کے گھرے آئے امام حسین بچیاں دے بے کھیل دینے سرکار نو پتر دی آ گئی اج کدے پتر یوندا سینے نال لگ جاؤ بازو پھیلا کے فرمایا آ جا نانے دے سینے لگ جاؤ تیرے تمہیں پتر قربان کر چھڑے آئی حسین آ کے نانے نو جب ہمارے آؤ عرض کیتی نانا رونا تو تے ایک قربان کیتا ہے دلایا لین دے میں سارے ہی قربان کر دے نانا تو میرے تو ایک باریا ویکھی میں تیرے تو سارے پتر ہی وار دے وانگا پھر قاسم و عباس دیکھے وینا سید ہاریا اکھیا تیرا دیتا تینوں دیتا تیرے تو ہی واریا گرامی قدر حضرات پنجتن پاک گئے او سامنے عیسائیاں دے پادری نے وکھیا ایڈے نوری چہرے انہیں آکھا ایک کون آ رہے انہیں آکھا اینا نالی تیرا مقابلہ ہے پادری کہنے لگا سائیو دوڑ جو انہیں آکھا کیوں تو ہی تے سانو لے کے آئے ہیں کہنے لگا جو میں بیخ رہا تسی نہیں بیخ رہے انہیں پوچھا تو کی بیخ رہے ہیں کہنے لگا میں بیخ رہا کہ او جڑا نبی سامنے آن دائے انہیں بد دعا کر دیتی تے او جڑا گودی جو بچہ حسین پہ کھیڑ دائے انہیں آمین کہہ دیتی قیامت تک دھرتی تے عیسائی پیدا ہی کوئی نہیں ہوئے گا عیسائی دوڑ گئے انہوں ہی مباہلہ کہندے نے اللہ دی توحید منوان واسطے میرے نبی آپ گئے تے نال پنجتن پاک نو لے کے گئے گرامی قدر حضرات آئی محفل عظمت پنجتن پاک میں سندھو صاحب نو انہ دے بھائی جان نو اور چل صاحب ندیگر اے تمام شاہ جی قبلہ تمام دے واسطے دعا گو بھی ہیں اور شکر گزار